حضرت عمار رضی اللہ تعالیٰ اینج کر کے مسجد نبی تعمیر ہوندی پئی ہے تے اٹھاں تے جناب چک چک کے پتھر صحابہ لے آندے نے تے حضرت عمار جڑے نے صحابی ایک ایک پتھر چک کے آندے نے حضرت عمار دو دو پتھر چک کے لے آندے نے مسجد دی تعمیر واسطے مسجد نال پیار مسجد دی اہمیت مسجد نال محبت بعض صحابہ حضرت عمار دی کمر تے بھی پتھر رکھن لگ گئے تے نبی پاک نے ویکھیا نا آقا فرماندے نے عمار کی پیا کرنا ہے تے میرے حضرت عمار فرماندے اللہ دے نبی مسجد دی خدمت اللہ دا گھر تعمیر کرواندا پیا مینوں شوق بڑھائے تے آقا فرماندے نے عمار تو کتنا مخلص انسان ہے مگر ایک دن آئے گا تینوں ایک باغی گروہ قتل کر چھڑے گا ایک باغی گروہ تینوں مار چھڑے گا شہید کر چھڑے گا حضرات ذی وقاروں نے اس گل تے خصوصی توجہ دیا جے میں ایک بڑا بڑا مسئلہ سلجھانا چاہنا وا آج جدوں مرزا جیلمی ورگے بندے اے حدیث نوجواناں دے سامنے پیش کر دینے تے وہ کہندے نے لو جی نبی پاک علیہ السلام نے فرمایا سی عمار تینوں جناب ایک باغی گروہ قتل کرے گا تے باغ حضرت عمار جنگ صفین اندر شہید ہوئے نے اے جنگ حضرت علی المرتضی اور حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے درمیان ہوئی ہے ہن ایتھوں مرزا جی گل بڑھان دے نے اور کہندے نے کی پتہ لگیا حضرت عمار نو شہید حضرت معاویہ رضی اللہ عنہ دے گروہ نے کیتا ہے لہذا اے باغی گروہ ہے اللہ اکبر نہ اپنے کولوں طویلاں نہ کریا کرو اپنیاں سوچاں نہ دوڑایا کرو اللہ دے نبی نے باغیاں دی گل کیتی ہے ہن ایک لفظ سمجھیا جے باغی کیا کنوں چاہندا ہے عربی لغت دیاں کتاباں پڑھ کے ویکھو باغیوں نوں کیا جاندا ہے جڑا پہلے ٹھیک ہوے تے پھر بعد وچ بغاوت کر جائے یعنی پہلے بیعت کرے تے بعد دے اندر بیعت توڑ چھڈے کنوں باغی کیا جاندا ہے اللہ اکبر ہن ساڈے سامنے ساڈا جڑا اہل حدیث دا موقف ہے اہل سنت دا موقف اسی کہنے حضرت عمار نو انہاں لوگاں نے شہید کیتا جڑے حضرت عثمان رضی اللہ عنہ دے قاتل نے اے باغی گروہ سی اللہ اکبر اے خارجی گروہ سی انہاں نے قتل کیتا ہن تسی سمجھیا جدرا مسئلے نو خدا را حضرت عثمان نو جنہاں لوگاں نے شہید کیتا انہاں پہلے بیعت کیتی سی پہلے آپ تے جناب انہاں نے آپ دی حکمرانی دی تصدیق کیتی سی بعد اندر منحرف ہو گئے انہاں بیعت توڑ دیتی حضرات ذی وقار اے باغی بن گئے عربی لغت دے حساب دے نال اگلی گل ہن سنیا جے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے نال حضرت علی دا جڑا اختلاف بنیا ہے حضرت امیر معاویہ تے حضرت علی دا اختلاف حضرت عثمان رضی اللہ عنہ دے قاتلین دے بارے بنیا ہے حضرت امیر معاویہ حضرت علی دی بیعت کیتی کوئی نہیں سرے تو تے جنہیں بیعت کیتی کوئی نہیں انہوں باغی کیا ہی نہیں جا سکتا بیعت کرن دی اندر تاخیر ہو سکتی ہے جس طرح کہ حضرات محترم حدیث دیاں کتاب اندر ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ جدو خلافت دا اعلان کیتا تے 6 مہینے تک حضرت علی رضی اللہ عنہ نے بیعت نہیں کیتی ہونے تھے اپا کی فتوہ لاوانگے معاذ اللہ حضرت علی نوں باغی تے نہیں نہ کہہ سکتے ہو سکتا ہے تاخیر ہو سکتی ہے سوچن سمجھن اندر فیصلہ کرن اندر دیر ہو سکتی ہے لہذا جس طرح حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ باغی نہیں نے اسی طرح حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی باغی نہیں نے باغی کون نے جنہاں حضرت عثمان نو شہید کیتا وہ باغی پھر گئے کدھر نے جنہوں حضرت عثمان شہید کر دیتے گئے تو حضرت علی المرتضی رضی اللہ عنہ خلیفہ منتخب کر دیتا گیا انہاں لوگوں نے قاتلین عثمان نے حضرت علی رضی اللہ عنہ دے ہاتھ تے بیعت کر لیے بیعت کر لی جدوں حضرت علی رضی اللہ عنہ دے ہاتھ تے حضرت محترم اے باغی جناب علی نال مل گئے یہ دو قسم دے لوگ سن جڑے حضرت علی نال ملے بعد دے زیادہ تعداد دے اندر سچے صحابہ سن جڑے مخلص لوگ سن تے چاند لوگ باغی سن جڑے اسلام دا نقصان کرنا چاہندے سن وہ بھی مل گئے انہوں حضرت علی رضی اللہ دی توہین بھی نہ سمجھیا جائے معاذ اللہ کہ لو جی باغی انہاں دے پیروکار بنے وہ نبی پاک دے پیچھے بھی تے منافق نمازاں پڑھیا کر دے سن نا اے بھی تے ایک گروہ نبی پاک دی موجودگی اندر سی حضرات ذی وقار حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دا جھگڑا خلافت دا جھگڑا نہیں سی انہاں دا جھگڑا انہاں دا اختلاف حضرت عثمان دے قتل دا جھگڑا سی حضرت عثمان دے قصاص دا روڑا سی حضرت امیر معاویہ کہندے
سن جناب علی تو آٹے نال حضرت عثمان دے قاتل بھی تو آٹی گروہ اندر شامل نے انہوں سانو دیو تے انہوں قرار واقع سزا دیتی جائے تے حضرت علی المرتضی کہیں دے سن اے واقعی سزا دے حقدار نے مگر تھوڑا انتظار کیتا جائے حکومت نو مستحکم ہون دیتا جائے یہ دی اندر حضرت علی رضی اللہ تن بھی غلط نہیں حضرت امیر معاویہ رضی اللہ تن بھی غلط نہیں یار اختلاف کے دو پراہاں میں بھی بن جایا کر دینے حضرت امیر معاویہ صدارت واسطے کرسی واسطے نہیں لڑے بلکہ صحیح روایات دے اندر ہے حضرت امیر معاویہ کیا کرتے سنو لوگو مہینو اللہ دی قسمیں میں جاننا ماں حضرت علی شان چوی میرے نو افضل نے تے جناب خلافت حقدار بھی میرے نو زیادہ نے میرا اختلاف جناب علی نال رضی اللہ تعالیٰ عنہ دے نال اللہ اکبر قاتلین عثمان دے بارے قصاص دے بارے وے حضرات دی وقار اے مسئلہ بنے آپس دے اندر ہوں کی پتہ لگیا حضرت امیر معاویہ رضی اللہ عنہ گروہ باغی گروہ نہیں پھر ایک دوسری حدیث تے غور کرو نبی پاک علیہ السلام نے اپنے نواسے حضرت حسن بن علی رضی اللہ عنہ گودے چٹھایا تے آقا فرماندے نے اے میرا نواسا اے میرا شہزادہ سردار ہے جدوں دو مسلمانہ دیاں عظیم جماعتاں اندر فیاتین عظیماتین یہ تے کیا نبی پاک علیہ السلام نے تے فیا باغیہ دا لفظ بولے حضرت عمار نو جدوں دسیا اتھے نبی پاک فرمایا فیاتین عظیماتین حضرت علی اور حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے گروہ نبی پاک نے عظیم گروہ آکھیا ہے عظیم گروہ تے جنہ نے شہید کیتا حضرت عمار نو انہوں نبی پاک نے باغی گروہ آکھیا ہے دونہ چیزیں جو فرق ہے نبی پاک انہوں عظیم گروہ کہندے نے حضرت امیر معاویہ فرمایا دو عظیم گروہاں بڑے گروہاں دے اندر اختلاف بنے گا تے میرا نواسا ہونا جو صلح کرا چھڑے گا حضرات دی وقار ہن توجہ کرے آجے غور کرے آجے ایک گل اور سمجھنا لیے اگر تسی یہ سمجھ دیو کہ حضرت عمار نو حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دے ساتھیاں نے شہید کیتا ہے انہاں نے شہید معاذ اللہ کروایا ہے تے پھر تے دوسری حدیث لے آندی جائے تے آقا علیہ السلام نے فرمایا عمار تو انہاں نو جنت وال بلائیں گا وہ تینوں جہنم وال بلائیں گے ایک حدیث سے چاندہ ہے جنہ حضرت عمار نو جنہیں شہید کیتا مار دا مال لٹیا وہ جہنم اندر ہے ہن میں انہوں ایمانداری نال دسو قرآن کہندہ ہے صحابہ جنتی نے نبی پاک علیہ السلام فرمان دینے جنہیں ایک مرتبہ میری ذات دا دیدار کیتا ایمان دی حالت وہ دیتے جہنم دی آگ حرام ہے پھر اے حدیثاں کدھر لے کے جاؤ گے اگلی گالتے غور کرے آجے اگر انہوں نے شہید کیتا یا کرایا ہے تو پھر حضرت حسن نے انہوں نے صلح کس بنیاد تے کر لئیے قاتلہ نے صلح کیتی ہے حضرت عمار نو قتل کرنا نہیں یہ غلط فہمیاں پھیلائیاں گئیاں نے ہویا اصل دے اندر کیے جنگ سفین دا موقع ہے جنگ سفین دا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا اختلاف قاتلین عثمان کو قصاص لین دا اختلاف ہے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا اختلاف قاتلین عثمان کو قصاص لین دا اختلاف ہے ایک جنگا منافقین نے کرائیاں عبداللہ بن سبا دے ٹولے نے کرائیاں نے جنگا جدو حضرت محترم سفین دا موقع ہے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ اور حضرت امیر معاویہ آمنے سامنے نے وہ یاد رکھو میرے مسلمان بھائیو اے جڑا جناب بادشاہ ہر کلنا انہیں تمکی دے دیتی نبی پاک علیہ السلام دے صحابہ دے بارے پلین بنایا لو جی انج کرنے ہاں اسی یہ آپس سے لڑ دے پہنے اسی حملہ کر دینے حضرت علی تے خلافت اسی کھو لینے ہاں حضرت امیر معاویہ نو پتہ لگ گیا حضرت امیر معاویہ نے لیٹر لکھی ہے اس بادشاہ نو فرمایا ایران دے بادشاہ گل سن لے اگر تو حضرت علی رضی اللہ تنول میری اکھ نل ویکھیں گا تے میں تیری اٹ نل اٹ وجہ چھڑاں گا علی میرا بھائی ہے ساڑھا آپس دے اندر اختلاف ہو سکتا ہے کوئی بار دا بندہ ساڑھے تے وار کرے میں برداشت نہیں کرانگا کہ ساڑھا آپس دا اختلاف حال ہو جائے گا تو کونوں نے ساڑھے بیر تے حملہ کرنواڑا حضرات جی وقاری تھے بھی ایک درس ہے وہ پاکستانیوں تسی نون لکھئے ہو تسی پیپل پارٹی والے ہو تسی تحریک لبیک والے ہو تسی تحریک انصاف والے ہو وہ جتھے
پاکستان دی گل آ جائے اوتھے تنظیماں تے جماعتاں دیاں گلاں چھڑیا کرو اوتھے تسی بھی پاکستان ہو اوتھے میں بھی پاکستان ہاں اوتھے جناب تحریک لبیک والے بھی پاکستانی اوتھے مرکزی جمعیت والے بھی پاکستانی اوتھے جمعیت اہل حدیث والے بھی پاکستانی اوتھے دیوبندی بھی پاکستانی ہیں بریلوی بھی پاکستانی ہیں شیعہ بھی پاکستانی ہیں اہل حدیث بھی پاکستانی ہیں اوتھے پیپل پارٹی والے بھی پاکستانی نے نون لیگ والے بھی پاکستانی نے اوتھے تحریک انصاف والے بھی پاکستانی نے کیسے موقع آتے دشمن نو موقع نہ دیا کرو کٹھے ہو جایا کرو ایک جہان بن جایا کرو یاد رکھیا جے اوے جڑے انگور اپنیاں ٹوک اپنیاں گچھیاں نالو ٹوٹ پیندے نے تے سیٹ تے ڈگ جاندے نے انہاں دیاں قیمتاں نہیں لگیا کردیاں تے جڑے گچھیاں نلکندے ہوندے نے انہاں دے ریٹ بلند ہویا کردے نے اختلافات نو ختم کرو حضرت امیر معاویہ فرماندے نے شاعران میں تیری اٹ نال اٹ وڈا چھڈاں گا اگر میرے ویر علی ول میری نظر نال ویکھیا نا اللہ اکبر جنگ صفین حضرات محترم گلاں باتاں تے پیاں ہوندیاں سن صلح دے امکان بن گئے اے جڑے باغی وچ رلے ہوئے سن انہاں کہ لو جی ساڈا تے سارا پلان ہی خراب ہو جائے گا اسی تے لڑانا سی اسلام دا نقصان اے رل کے آپس اندر صلح ہو گئی سب تو پہلا کام تے پھر قاتلی نے عثمان کو بدلہ لینا ہی ہونا تے اسی تے مارے گئے پھر انہاں نے بغاوت کر دیتی حضرت علی رضی اللہ تعالیٰ دے نال انہاں ظالمہ نے صلح ہو رہی سی انہاں نے حضرت عمار بن یاسر نو شہید کر دیتا کنہ باغیاں تے پا دیتا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے گروہ انہاں نے مارے جنگ ہو گئی اتھے گلاں بڑھن لگ پئیں اصل معاملہ ہے باغی سن اے منافق سن فیا باغیاں نے قتل کیتا ہے اے تے عظیمہ تین گروہ